الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومعوانا طبيبنا وطبيب قلوبنا شفاعنا وشفاء صدورنا قرتنا وقرة عيوننا مطلوبنا مصحوبنا موجودنا مقصودنا عالمنا وأولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاستبقوا الخيرات صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا إمام القبلتين وعلى آلك وصحابك يا رسول الثقلين دنیا تے جو کم نہ آیا اوکھے سوکھے ویلے اس بے فیضے سنگی نالوں بہتر یار اکیلے اس بے فیضے تے بہتر یار اکیلے رحمت دا دریا ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخش مینوں تے کم بن جاندائی میرا کچھ نہیں میرے پلے جی میں ویکھاں رحمت تیری تے بلے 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 مقصود نہ حاصل تنا درگاہ توئی تے منزل مقصود نہ پہنچا باج ادب دے کوئی کھٹ لے جو کچھ کھٹ نہیں بندے سودا اس بازاروں روز حشر دے
ان آکڑے تے مغروری نکل جائے گی تیری جد فرمایا محمد سرور اے نئی امت میری اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار حرم شہر یار ارم محبوب خدا احمد مجتبی پیکر صدق و صفا دافعے جملہ بلا شافائے روز جزا رحمت کون و مکان وارث دونوں جہاں سیاح لا مکان شہنشاہ حسینہ محبوب رب لم یزل جلوائے صبح ازل احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ماہ جمادی الثانی جدا اج دوسرا جمعۃ المبارک ساڈے شامل حال ہے جدیاں بابرکت کڑیاں دا فیوز و برکات حاصل کرن دے واسطے اسی خطبہ جمعہ سنن اور سنان دے واسطے مسجد دے اندر حاضری دا شرف حاصل کر رہے ہیں. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ خدا تعالیٰ ساڈی اس خطبہ جمعہ وچ حاضری نو قبولیت دا شرف عطا فرمائے اور یہ اللہ تعالیٰ برکت عطا فرمائے. قرآن پاک کے اندر رب کائنات نے ارشاد فرمایا ہے فاستبقوا الخیرات، نیکیاں دے وچ پہل کرو، سبقت لے جاؤ، اگے ودو، نیکی دے معاملے وچ پیچھے نہ رہو بلکہ اگے ودن دی کوشش نہیں بلکہ اگے ودن دی نیت اور ارادہ کرو کہ اسی نیکی دے معاملے وچ ایک دوجے دے نالوں اگے ودنا ہے. حدیث پاک میں آندا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذان پڑھو. جڑا بندہ اذان پڑھدا ہے
اللہ تعالیٰ انہوں 1 لاکھ نیکی دا ثواب عطا فرماتا ہے۔ اور اس کو علاوہ اذان دے اور بھی بڑے فضائل و برکات بیان فرماندیاں ہویا ارشاد فرمایا کہ اگر تانوں علم ہو جائے، یقین ہو جائے کہ اذان پڑھن دا کنا ثواب ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی اپنے گھراں وچوں تلواراں لے کے مسجد وچ آ جاؤ۔ مطلب یہ کہ تسی آپس وچ جھگڑا کرو کہ اذان میں پڑھنی ہے، دوجا آ کے اذان میں پڑھنی ہے، تیجا آ کے اذان میں پڑھنی ہے، چوتھا آ کے اذان میں پڑھنی ہے۔ یعنی تلواراں دا لفظ حضور علیہ السلام نے استعمال فرمایا کہ تسی تلواراں لے کے آ جاؤ، انہاں کو ثواب ہے اذان پڑھن دا۔ اور انہاں حدیثاں وچ ایک حدیث ہے حضور علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ انہوں 1 لاکھ نیکی دا ثواب عطا فرماتا ہے۔ تے اذان پڑھن دے اوتے زیادہ تو زیادہ 3 منٹ لگتے ہیں تے 3 منٹاں وچ 1 لاکھ نیکی جدے نامہ مال وچ فرشتے تحریر کر دین تے پھر وہ قیامت والے دن انہوں کنا اللہ تبارک و تعالی اجر تے کنا ثواب عطا فرمائے گا۔ اسی طرح ہی حدیث پاک میں آتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ قیامت کا دن ہوئے گا، کچھ لوگ اللہ تعالیٰ کی بارگاہ حساب و کتاب واسطے حاضر ہون گے تے انہاں دے چہرے جڑے نے وہ چند وانگر چمکتے ہون گے۔ اللہ تعالیٰ کی بارگاہ کچھ لوگ حساب و کتاب واسطے حاضر ہون گے تے انہاں دے چہرے چند وانگر چمکتے ہون گے تے اللہ تبارک و تعالیٰ پوچھے گا اے میرے بندیو تسی دنیا تے کی کام کردے سو؟ اے تاریاں وانگر کہ جدی وجہ تو تواڈے چہرے تاریاں وانگر چمکدے نے پئے۔ تو بندے عرض کرن گے یا پروردگار عالم جدو اذان ہو جاندی سی تے جماعت کھڑی ہون تو پہلا اسی تیرے گھر وچ حاضر ہو جاندے سن، جماعت نال نماز پڑھتے سن، جماعت کھڑی ہون تو پہلا اسی تیری بارگاہ وچ حاضر ہو جاندے سن۔ اس تو بعد کچھ لوگ اللہ تعالیٰ دی بارگاہ چ حاضر ہون گے تے خدا تعالیٰ فرمائے گا او میرے بندیو تواڈے چہرے تے چن وانگر چمکدے نے پئے، ایدی کی وجہ ہے جدوں کہ اللہ تبارک و تعالیٰ علام الغیوب علیم بذات الصدور ہر چیز دا خدا تعالیٰ نو علم ہے، واہوا بکل شیء علیم ہے، ہر شے دا خدا نو علم ہے۔ اینو سیدھا کر کے بٹھایا ذرا، اور علم ہون دے باوجود خدا پوچھے گا میرے بندیو تسی کی کردے ہوندے سو، کیڑا کام کردے سو جس کام دی وجہ تو تواڈے چہرے چن وانگر چمکدے نے پئے؟ وہ بندے عرض کرن گے یا پروردگار عالم جدوں اذان ہو جاندی سی نا تے اذان تو فوراً بعد اسی تیرے گھر وچ حاضر ہو جاندے سن۔ پہلے قسم دے لوگ آکھن گے یا اللہ اسی جماعت کھڑی ہون تو پہلا تیرے گھر وچ حاضر ہوندے سن، کہ دوسری قسم دے لوگ آکھن گے یا اللہ اسی اذان تو فوراً بعد تیرے گھر وچ حاضر ہو جاندے سن۔ پھر تیسرے نمبر تے لوگ آن گے، تیسری قسم دے لوگ آن گے انہاں دے چہرے سورج وانگر چمکدے ہون گے۔ خدا تعالیٰ فرمائے گا تسی دنیا تے کی کام کردے سو بھائی؟ وہ بندے عرض کرن گے یا پروردگار عالم ہجے اذان نہیں سی ہوندی، اذان شروع ہون تو پہلا اسی تیرے گھر وچ حاضر ہو جاندے، اذان شروع ہون تو پہلا اسی تیرے گھر وچ حاضر ہو جاندے سن، تیرے گھر وچ بیٹھ کے نالے اذان سنتے سن، نالے اذان دا جواب دیندے سن، تے اذان تو بعد پھر اسی درود شریف پڑھتے سن، تے اذان ختم ہون تو بعد پھر اسی اذان دی دعا بھی پڑھتے سن،
اور پھر اس تو بعد سنتا نفل جماعت تو پہلے جنہ بھی ٹائم گزرتا سی یا اللہ اسی تیرے ذکر وچ تے آخرت دے فکر وچ گزارتے ہوں. یہ انہاں لوگاں دا قیامت والے دن مقام ہوئے گا جڑے نیکیاں وچ پہل کرتے ہیں. جماعت کھڑی ہون تو پہلا مسجد وچ آنا یہ نیکیاں وچ پہل ہے. اذان تو فوراً بعد مسجد وچ حاضر ہو جانا یہ نیکیاں وچ پہل ہے. اور اذان تو بھی پہلا جماعت نال پڑھن دے واسطے اذان تو بھی پہلا مسجد وچ آ جانا یہ کی ہے؟ یہ نیکیاں وچ پہل کرن دا ایک ذریعہ اور سبب جدا ثواب جدی جزا اللہ تعالی قیامت والے دن عطا فرمائے گا. تیسری حدیث پاک ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جمعہ دا دن ہوندا ہے اذان تو بعد خطبہ جمعہ شروع ہونے تو پہلا اللہ تعالیٰ دے فرشتے مسجد دے دروازے تے آ جاندے نے. چاندی دیاں انہاں کول تختیاں ہوندیاں نے تے سونے دے انہاں دے کول قلم ہوندے نے. جڑا بندہ سب تو پہلے خطبہ جمعہ سنن واسطے آندا ہے اللہ تعالیٰ اونوں 7 قربانیاں دا ثواب عطا فرماتا ہے. فرشتے او دے نامہ مال وچ ایک اونٹ دی قربانی دا ثواب لکھ دیندے. ادھروں خطبہ جمعہ شروع ہو گیا تے نال ہی بندہ آ گیا تے جڑا بندہ خطبہ جمعہ شروع ہونے تو پہلا آ جائے نا اللہ تبارک و تعالی اونوں اونٹ دی قربانی دا ثواب عطا فرمائے. اگے آ کے بیٹھو جی اگے آ. اور پھر جڑا بندہ اس تو بعد آندا ہے اللہ تبارک و تعالی اونوں درجہ اس طرح مختلف یعنی ثواب دے درجات نے. خدا تعالیٰ انہوں اے ثواب دیندا ہے جڑا اے ثواب دیندا ہے جڑا اے ثواب دیندا ہے تے آخر دے تے جڑا ہوندا ہے نا خطبہ جمعہ دے دوران آخر تے جڑا ہوندا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہوں اتنا کا ثواب ملدا ہے جنہ کو نے آنڈا اللہ تعالیٰ دی راہ وچ خیرات کیتا آنڈا. تے کئی ساڈے او بھی بھرا نے جڑے خطبہ جمعہ ختم ہو جاندا ہے اس تو بعد آندے نے جمعے دی دوجی اذان بھی ختم ہو جاندی ہے اس تو بعد آندے نے اور پھر دوویں عربی دے خطبے ہوندے نے انہاں تو بعد ہوندے نے حتیٰ کہ جماعت جدوں کھڑی ہو جاندی ہے نا اس وقت ہوندے نے تے اس وقت آنا اگوں اس درجے دے ثواب دا جڑا درجہ ہے نا او دا خود ہی اندازہ کرنا تے جان بوجھ کے 7 قربانیاں دا ثواب حاصل نہیں کر دینا چاہیے. دنیا دے معاملے وچ اگے ودن دی کوشش کردے ہو لیکن برزخی اور اخروی اور دینی معاملات وچ بھی اور نیکی دے معاملات وچ بھی اگے ودن دی کوشش کریا کرو اور یہ نتیجہ تمہیں قیامت والے دن ملے گا. اج یہ ویلا بھی نا کھٹ لیا جو کچھ کھٹنا ہی بندیا سودا اس بازاروں روز حشر دے جنت ملتی مولا دے دربار. اور اسی طرح کئی حدیثاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بڑے بڑے ایسے معاملات نے جڑا بندہ سب تو پہلے کام کرتا ہے سب تو پہلے کام کرتا ہے سب تو پہلے کام کرتا ہے اللہ تعالیٰ انہوں اتنا ثواب عطا فرمائے. اور ایک حدیث پاک میں آندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رات کو اٹھ کے نیکیاں کیتیاں جاندیاں نے. میاں بیوی ستے نے انہاں وچ جڑا پہلا اٹھدا وے اللہ تعالیٰ انہوں کی عطا فرماندا. سنو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ رحمت کرے اس بندے دے اوپر جڑا بندہ رات کو تہجد ویلے اٹھدا وے آپ ہی بھی اٹھدا ہے تے نالے اپنی بیوی نوں ہی اٹھاوندا. حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے دے اوپر اللہ تعالیٰ رحمت کرے جڑا بندہ رات کو تہجد دے ویلے سارے جی ستے ہون او بندہ اٹھے نالے آپے بھی اٹھدا ہے تے نالے اپنی بیوی نوں بھی اٹھاوندا ہے. اور پھر اگر بیوی نہیں اٹھدی اگر عورت نہیں اٹھدی نیند دا غلبہ وے 2-4 مرتبہ اٹھایا بیوی نہیں اٹھی تے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے دے اوپر اللہ تعالیٰ رحمت کرے اپنی بیوی نو حتیٰ کہ پانی دے چھڑکے مار کے
پانی چھڑک کے اپنی بیوی دے منہ دے اوتے اپنی بیوی نو جگاندا وے اللہ تعالی دے اوتے رحمت فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر 2-4 مرتبہ کہن دے نال اگر بیوی نہیں اٹھدی حتیٰ کہ مرد او دے منہ دے اوتے پانی دے چھٹے ماردا وے تے پھر اٹھ پیندی ہے حضور فرماندے نے میں اس بندے واسطے رحمت دی دعا کرنا وا اسی طرح اگر سب تو پہلے جاگ بیوی نو آ جاندی ہے جدو بیوی نو جاگ آ جاندی ہے تے پھر بندہ ستا ہوندا ہے اگر بیوی اپنے خامد نو اٹھاندی ہے 2-4 مرتبہ اٹھایا نہیں اٹھیا بیوی نے پانی دے چھٹے اپنے خامد دے منہ دے اوتے مارے نے تے پھر خامد اٹھ پیا حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اس عورت دے واسطے بھی رحمت دی دعا کرنا او دے واسطے بھی رحمت دی دعا کرنا وا اگر تسی اندازہ کرو کنا خوش بخت ہو مرد جدے واسطے میرے تے تیرے آقا 1400 سال پہلے دعا کر گئے کنی خوش بخت ہو بیوی ہے جدے واسطے حضور علیہ الصلوۃ والسلام دعا پہ کرتے ہیں اور حضور علیہ الصلوۃ والسلام دی دعا بھی کیسی دعا ہے حضور دی ایسی دعا ہے جنوں خدا تعالی قبول فرماندا ہے کبھی بھی خدا تعالی حضور دی دعا نو رد نہیں فرماندا اور حضور علیہ الصلوۃ والسلام دی دعا دے بارے اعلی حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ وہ دعا جس کا شوبر اجابت پہلا کو سلام اس نسیم میں اجابت پہلا کو سلام مصطفیٰ جنے رحمت پہلا کو سلام شمع بز میں کیسی دعا میں نبی کریم علیہ الصلوۃ والسلام جی جنوں لگ جاندی ہے وہ تیرا پار ہو جاتا ہے حدیث پاک جاندا ہے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج مینوں بڑی ٹینشن لگی ہوئی ہے اج مینوں بڑی پریشانی ہے اج میں بڑا پریشان ہاں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کی گل ہے کیوں پریشان ہے کیڑی ٹینشن ہے کیڑی الجھن وچ پھسیا ہوا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردے نے یا رسول اللہ میں تہاڈا غلام ہاں میں تہاڈا فرما بردار ہاں میں تہاڈا تابعدار ہاں میں تہاڈے نال محبت کرنے والا تہاڈے قدماں دی دھول تو قربان ہون والا وا یا رسول اللہ میری ماں مسلمان نہیں میری ماں کافر ہے میری ماں مشرک ہے جدوں میں دیر نال اپنے گھر جانا وا میری ماں مینوں بھی جھڑکاں دیندی ہے کہ تہاڈے واسطے بھی تہانوں بھی فتواواں دیندی ہے تہاڈے بھی خلاف بولدی ہے تہاڈے واسطے غلط استعمال غلط الفاظ استعمال کردی ہے تہاڈی بے ادبی کردی ہے بے حرمتی کردی ہے گستاخی کردی ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ابو ہریرہ تو کی چاہنا ہے عرض کیتی یا رسول اللہ تسی دعا فرماؤ اللہ تعالی میری ماں نو ہدایت عطا فرمائے اللہ تعالیٰ میری ماں نو ہدایت عطا فرمائے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک کوٹے آپ دے ہاتھ مبارک جنہاں دے بارے خدا فرماوندا ہے ید اللہ فوق ایدیہم اے میرے محبوبا یہ تیرے ہاتھ نہیں میرے ہاتھ نے وہ جدوں ہاتھ خدا دی بارگاہ دے اندر اٹھدے نے رب العالمین دی رحمت دھول وچ آ جاندی ہے حضور صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی رب العالمین دی بارگاہ دے اندر یا پروردگار عالم حضرت ابو ہریرہ دی ماں نو امام نبی فرما جناب ابو ہریرہ دی والدہ نو ایمان دی دولت دے نال مالا مال فرما دے
حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جب منہ دے اوتے ہاتھ پھیرے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر جاندے نے پے کالی کالی دوڑتے ہوئے بھجدے ہوئے گھر جاندے نے پے راہ وچ پھا نہیں کسے کو لیا راہ وچ کسے کو پھا نہیں لیا خطاب نہیں کیتا کسے دی گل بات نہیں سنی لوکاں آکھیا ابو ہریرہ کی ہو گئی اج تو کیوں دوڑ دوڑ کے گھر پیا جانا وے کیوں بھجنا وے پیا کیوں دوڑنا وے کوئی غلطی ہو گئی میرے کو کوئی میرے پیچھے لگا آیا وے آپ نے فرمایا نہ میرے پیچھے کوئی نہیں لگا مینوں کسے دا ڈر نہیں نہ میں کسے دا کوئی نقصان کیتا وے پھر لوگ پوچھا کیوں بھج کے جانا وے پیا کیوں دوڑائی ہوئی آ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا لوگوں میں اس واسطے بھج کے جانا وا پیا میں اس واسطے دوڑ کے جانا وا پیا میں اج اپنی اکھاں نال دیکھنا چاہنا وا میں اپنے گھر پہلا پہنچنا وا یا میرے نبی دی دعا پہلے میرے گھر پہنچ دی میں پہلے گھر پہنچنا یا میرے نبی دی دعا پہلے گھر پہنچ دی میں اس واسطے دوڑ کے بھج کے نس کے جانا وا دروازہ کھڑکایا اندر آواز آئی کون ماں نے پوچھا کون ہے حضرت ابو ہریرہ فرماندے نے کہ میں آخیا ماں میں تیرا پتر ابو ہریرہ ہاں اگوں جواب آیا پتر ذرا ٹھہر جا میں غسل کر لواں پاک سے صاف کپڑے پا لواں اس تو بعد میں دروازہ کھولاں گا ساری تیاری کی غسل کیتا پاک صاف کپڑے پہنے دروازہ جدو آ کے کھولیا تے والدہ دی زبان دے اوتے کلمہ شہادت جاری ہوتا ہے حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھدیاں پئیاں ابو ہریرہ نے پوچھا ماں جی تانوں کی ہویا وے تے ماں کہندی ہے پتر گل اے وے سکھنے دے وچ ایک وضحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا آکھو سبحان اللہ ہاں میم دے کنڈل والا نوری نوری تاجاں والا تے پیارا تے سونا محبوب آیا سی مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا گیا اے وے حضور علیہ الصلوۃ والسلام دی دعا دا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے دے واسطے رحمت دی دعا کرنا وا جڑا بندہ رات نو اٹھدا ہے تے اپنی بیوی نو اٹھاندا ہے بیوی نہیں اٹھدی پھر اٹھاندا ہے پھر بھی نہیں اٹھدی پھر اٹھاندا ہے پھر بھی نہیں اٹھدی حضور فرماندے نے حتا کہ بندہ مجبور ہو کے پانی دے چھٹے اپنی بیوی دے منہ دے اوتے ماردا تے پھر بیوی اودی اٹھ پیندی اسی طرح بیوی اٹھ پوے تے خامد نہ اٹھے خامد نو اپنی اودی بیوی اٹھاوے نہ اٹھے پھر اٹھاوے نہ اٹھے پھر اٹھاوے نہ اٹھے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے حتیٰ کہ بیوی اپنے خامد کے منہ دے اوتے پانی دے چھٹے مارے تے پھر خامد نو جاگ آ جائے تو بیوی آ کے میں بھی خدا دی بارگاہ وچ توبہ کر رہی ہوں تو اٹھ کے خدا دی بارگاہ وچ توبہ کر اللہ انہاں تے رحمت کرے ایک آدھے واسطے اٹھایا نفل واسطے تہجد واسطے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑی بیوی خامد نو تہجد واسطے اٹھائے جڑا خامد اپنی بیوی نو تہجد واسطے اٹھائے تے نہ اٹھے تے پانی دے چھٹے منہ تے مارے انہاں دے اللہ تعالی رحمت کرے جڑا بندہ نفل واسطے اٹھائے اونوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دعا دیندے نے تے جڑا بندہ فرضاں واسطے اٹھاندا ہوے جڑا بندہ فجر دی نماز واسطے اٹھاوے اللہ تعالیٰ اس اٹھان والے نو کتنا ثواب عطا فرمائے گا. رب العالمین نے فرمایا فاستبقوا الخیرات اینما تکونوا یاتی بکم اللہ جمیعا ان اللہ علی کل شیء قدیر. نیکیاں وچ پہل کرو, دوجے معاملات وچ پہل کرن دی کوشش کر دیو. ایک بندہ الیکشن سے کھلوتا, دوجا کہندا میں بھی کھلوتا, میں پیچھے نہ رہ جاواں بھاویں ناکام ہی ہو جاوے. ہر بندہ ہلکا ایک ہوندا ہے. الیکشن دے اوتے امیدوار 7-7 5-5 6-6 100 ایک نال 10-10 کھلوتے ہوندے نے, اور کنے محکمہ ایک ہوندا وے, کنے اودے امیدوار ہوندے نے, او وزارت حاصل کرن واسطے کنے امیدوار ہوندے نے. جس طرح جو ساڈے ملک پاکستان دے اندر وزیر انج ودے نے پے جویں گرمیاں وچ مچھر ودے ہوندے نے.
جویں گرمیاں دے اندر مچھر وادے نے پائے، جویں گرمیاں دے اندر مچھر وادے نے پائے، اس طرح ساڈے ملک پاکستان دے اندر وزیر وادے نے پائے، اے فلانے محکمے دا وزیر، اے فلانے محکمے دا وزیر، اے فلانے محکمے دا وزیر، جدوں سارے محکمے ختم ہو جان پھر چل تو ایویں وزیر، کئی بے محکمے وزیر لگے پھردے نے۔ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا جدوں دنیا دے معاملے وچ تسی پیچھے نہیں رہنا چاہتے، اگے ودھن دی کوشش کردے ہو، اگے لنگھن دی کوشش کردے ہو، پہل کرن دی کوشش کردے ہو، رب العالمین نے فرمایا فاستبقوا الخیرات، نیکی دے معاملے میں بھی کوشش کریا کرو میں اگے ود جاواں، میں اگے لنگ جاواں، میں پہل کراں، نیکی دے کام سارے ہی کرنے نے، اگر میں پہلا کر لواں تے پھر کتنا ثواب ہوے گا، نیکی دے معاملے تے فلانے نے اگے لنگ جانا ہے لیکن میں اگے لنگ جانا تے پھر کتنا کو ثواب ہوے گا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے ایک حکم دے اوتے عمل کیتا، ایک حکم دے اوتے عمل کیتا، او صحابہ کرام دی جماعت جڑی پوری امت مصطفیٰ دیاں جماعتاں دے نالوں افضل تے اعلیٰ تے بہتر تے بالا جماعت اس امت مصطفیٰ وچ ولی ہوئے ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل اس امت وچ غوث ہوئے ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل اس امت وچ غوث قطب ابدال ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل اس امت وچ مجتہدین بھی ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل تابعین بھی ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل نمازی قاضی غازی اور قاری سخی بڑے بڑے قسم دے لوگ، بڑے بڑے اعلیٰ قسم دے لوگ، بڑے بڑے خدا کا قرب حاصل کرنے والے لوگ ہوئے نے، صحابہ انہاں نالوں بھی افضل کیوں ولیاں غوثاں قطباں ابدالاں تابعین تبع تابعین مجتہدین اولیاء کاملین بزرگان دین انہاں سارے نے کلمہ بعد وچ پڑھیا ہے، سب تو پہلے کلمہ صحابہ کرام نے پڑھیا ہے۔ انہاں صحابہ کرام دے وچوں سب تو پہلے کلمہ حضرت ابو بکر صدیق نے پڑھیا ہے، مرداں دے وچوں کلمہ سب تو پہلے ابو بکر صدیق نے پڑھیا ہے، عورتاں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت خدیجہ کبریٰ نے پڑھیا ہے، بچیاں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت مولا علی شیر خدا نے پڑھیا ہے، غلاماں دے وچوں سب تو پہلے کلمہ حضرت زید نے پڑھیا ہوئے، لیکن انہاں صحابہ کرام دی جماعت نے سب تو پہلے کلمہ پڑھیا ہے، حضور دی غلامی دا سب تو پہلے شرف حاصل کیتا ہوئے، او کنے خوش نصیب صحابی نے جنہاں نے سب تو پہلے کلمہ پڑھیا، سارے صحابہ نے بعد چ پڑھیا ہے، حضرت بلال حبشی نے بعد چ پڑھیا، حضرت ابو ہریرہ نے بعد چ پڑھیا، حضرت عبداللہ ابن عباس نے بعد چ پڑھیا، حضرت امیر حمزہ نے بعد وچ پڑھیا، سارے صحابہ نے بعد وچ کلمہ پڑھیا، سب تو پہلے جناب صدیق اکبر نے کلمہ پڑھیا، وہ سبقت لے گئے پہل کیتی، اولیت حاصل کیتی، سبقت حاصل کیتی، رب العالمین نے انہاں دی سبقت دے بارے قرآن پاک وچ ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، سب تو پہلے ہجرت کرنے والے اول تے سب تو پہلے ہجرت کرنے والے جڑے مکہ المکرمہ تو چلے نے تے مدینہ المنورہ تک پہنچے۔ کچھ صحابہ ایسے سن جنہاں نے ہجرت حبشہ وال کیتی تھی، ملک حبشہ وال ہجرت کیتی، جس طرح کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے 2 مرتبہ ہجرت کی تھی۔ کچھ صحابہ ایسے سن جنہاں نے مکہ شریف تو ہجرت کی تے مدینے شریف پہنچے، ہے تو بھی صحابہ کرام سن، ہجرت سارے صحابہ نے کی تھی۔ حضور علیہ الصلوۃ والسلام دے ہجرت فرمان تو بعد صحابہ کرام آستہ سارے مدینے شریف پہنچ گئے سن، اور اتوں دے پھر انصار صحابہ نے، یعنی انصار صحابہ وہ جڑے مدینے شریف کے رہن والے سن جنہوں نے آنے والے صحابہ کی مدد کی تھی، امداد کی تھی، جگہ دیتی، اسرا دیتا، کھان پین واسطے راشن پانی دیتا، پین واسطے پانی دیتا، کھان واسطے کھانا دیتا، کپڑے دیتے، اور جنگ کرنے واسطے اسلحہ دیتا، اور رہن واسطے جگہ دیتی، کھوہ دیتے، اور کھیتی باڑی کرنے واسطے کاروبار وغیرہ اسلحہ دیتے۔ انہیں انصار صحابہ، انہیں مہاجر صحابہ، ہجرت سارے صحابہ نے کی تھی، جنہیں بھی مکی صحابہ سن، ہجرت انہیں کی تھی، لیکن سارے صحابہ دے ہجرت کرن تو پہلے ہجرت کرنے والے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ،
जिन्हां ने हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हिजरत की। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल गए, रात दा नेरा वे, रात की तरीकी सही हुई है, काफर पिछे लगे हुए ने, लेकिन कैडा पुर खतर वो वक्त होगा, हर पासे खतरा ही खतरा, अगे भी खतरा, पिछे भी खतरा, सज्जे भी खतरा, खब्बे भी खतरा, ना कोई गनमैन, ना कोई बॉडीगार्ड, ना कोई वफाती दस्ता, ना कोई फौज, ना कोई सिपाही, ना कोई ऐसा कि पुलिस वगैरह, कोई गनमैन नहीं, कोई बॉडीगार्ड नहीं, कोई वफाती दस्ता नहीं, अगे अगे वधो हाथ दे चेहरे वाला दे पिछे पिछे हजरत सिद्दीक अकबर रात की तरीकी में जा रहे हैं। सारे मक्की सहाबा ने हिजरत की थी, लेकिन सब तो पहले हजरत अबू बकर सिद्दीक ने हिजरत की थी। रब्बुल आलमीन ने उन्होंने सबकत बयान की थी, उन्होंने वलीयत बयान की थी। ये भी एक नेकी का काम है। सारे सहाबा ने नेकी की थी, सिद्दीक अकबर ने सब तो पहले नेकी की थी। आओ उठाओ हदीसे पाक तारीख दिया किताबां के अंदर रवायात में आंदा है, हजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दी तादाद जदों 38 हो जाती, 38 सहाबा दी तादाद 38 कलमा गो जदों होए, हजरत सिद्दीक अकबर ने हजूर की बारगाह च अर्ज की, या रसूल अल्लाह, मैं तुहाडे कोल एक इजाजत मंगना वा। फरमाया कादी इजाजत मंगना है? अर्ज की, हजूर मैनू हुक्म दवो, मैनू इजाजत दवो, मैं खाने काबे दे सीन विच जाके लोगों को खिताब करा। ओए बच्चों, याद उठ के चले जाओ तो या चुप करके आराम नाल बैठो। या रसूल अल्लाह, मैनू हुक्म दो कि मैं सहने काबा विच जाके अल्लाह दी वहदानियत दा ऐलान करा ते तुहाडी रिसालत दा ऐलान करा, इस्लाम दी तबलीग करा, मैनू इजाजत दो। आपने फरमाया, अबू बकर सिद्दीक, अजे इजाजत नहीं लैनी मुनासिब अजे, क्योंकि तुहाडी तादाद थोड़ी है, 38 तुसीं अजे मुसलमान होए, बाकी सारे काफर ने। कुफर दा बड़ा जोर है, कुफर दे कोल बड़ी ताकत है इस वक्त, हता कि मक्के दे जेड़े चौधरी ने ना वो काफर ने, मक्के दे जेड़े फने खां लोग ने वो काफर ने, ते तुसीं थोड़े हो, ते तुहाडी अजे तादाद उन्हां दे बराबर नहीं, तुहाडा उन्हां दा अजे मुकाबला नहीं बनता। अर्ज कीती, हजूर मेरे दिल में जिहड़ा इश्क है मैं उन्होंने किवें संभाल के रखा, मेरे को नहीं संभालिया जाता, मैनू तुसीं इजाजत दवो, मैं सहने काबा च जाके तुहाडे नां दा डंका बजाना चाहता, तुहाडे जिक्र दा चर्चा करना चाहता वा। 2-4 मरतबा इजाजत लई, लेकिन नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जनाब सिद्दीक अकबर दे असरार दे उत्ते इजाजत दे दी। सब तो पहले इस्लाम दे खतीब हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, सब तो पहले तबलीग करने वाले, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम तो बाद सब तो पहले मुबल्लिग इस्लाम, सब तो पहले खतीब इस्लाम, सब तो पहले इस्लाम का प्रचार करने वाले सेने काबा दे विच हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु इजाजत लई आए सेने काबा विच। आपने आउंदिया सारे ऐलान किया, अल्लाह ताला दी ज़ाते बाबरकात दा जिक्र बुलंद किया, अल्लाहु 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 अल्लाह अल्लाहु अल्लाहु काफरा ने करना च गई ना, भजे भजे आए, दौड़ते दौड़ते आए। ये 360 बुत साडे खुदा पे हुए ने खाने काबे विच, ते इन्हां दी मौजूदगी विच एक खुदा का ऐलान करने वाला कौन आ गया वे? वो केड़ा तू? साडे बुतां दे सामने, साडे खुदावां दे सामने अपने खुदा का ऐलान करने वाला कौन है तू? लोग आके जो वेखिया ते हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला ऐलान पे करते हैं, लोगों मेरा एक खुदा सच्चा खुदा है, मेरा एक रब सच्चा रब है, मेरा नबी सच्चा नबी है, मेरा रसूल सच्चा रसूल है। आखो सुभान अल्लाह। मेरा नबी सच्चा नबी है, मेरा रसूल सच्चा रसूल है,
میرا رسول تے ہوے جدے بارے خدا نے فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ میرا نبی ہوے میرا رسول ہوے جنوں رب العالمین نے سچا دین دے کے بھیجا ہے تے ہدایت دے کے بھیجا ہے، بے دین بنا کے نہیں بھیجا، بے ہدایتاں بنا کے نہیں بھیجا۔ جویں مرزا قادیانی سی جھوٹھی نبوت دا جھوٹا دعویٰ کرنے والا جھوٹا نبی، وہ نہیں جس اللہ دا سچا رسول ہے جدے صدقے خدا نے سب کچھ پیدا فرمایا ہے، جدے صدقے خدا تعالیٰ نے دونوں جہاناں نوں پیدا فرمایا ہے۔ میرا نبی بھی سچا ہے، میرا رسول بھی سچا ہے، میرا مصطفیٰ بھی سچا ہے، میرا خدا بھی سچا ہے، میرا ایمان بھی سچا ہے، میرا قرآن بھی سچا ہے، میرا دین بھی سچا ہے، میرا اسلام بھی سچا ہے۔ جدو اللہ تعالیٰ دی وحدانیت کا اعلان کیتا، حضور علیہ السلام دی محبوبیت کا اعلان کیتا، کافر ٹوٹ کے پی گئے، کسی نے مکہ ماریا، کسی نے تماچا ماریا، کسی نے نیزا ماریا، کسی نے سوٹا ماریا، کسی نے دھکا ماریا۔ اے نبی دا دیوانہ، نبی دے نام دے تو بڑا پیار کھاندا ہے، کیوں اس واسطے پھر بھی آپ دا کیتا ہے کہ حلق پہ رہے سینے پہ چلا رہے، حلق پہ تیر رہے سینے پہ چلا رہے، لب پہ تیرا کلمہ رہے، دل میں تیری یاد رہے۔ آپ کا تے عقیدہ یہی سے، آپ کا شوق سے جذبہ تے آپ کا یہی سی کہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا۔ میرے اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ حضرت سیدنا صدیق اکبر کے محبت کی ترجمانی کرتے ہوئے آپ فرماتے ہیں کہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ مارو مارو کافرو، مینوں مار مکا دو، لیکن میں اپنی نبی دا نام لین تو باز نہیں آواں گا۔ آکھو سبحان اللہ۔ تسی تے موئے مکے پے ہو، میرا خیال صدیق اکبر والا جذبہ پیدا کرو اپنے وچ۔ اکھاں کڈ کڈ کے ویکھن دے نے کہ تقریر ہوندی ہے، شیر پڑھیا جانا بڑا مزہ آ رہا ہے۔ سنو، صدیق اکبر فرماندے نے لوگوں، کافروں، مشرکوں، بے ادبوں، گستاخوں، مارو مینوں مارو، لیکن میں اپنے نبی دا نام لیندا رہاں، میں تے چوکیداری کردا رہاں گا۔ میرے نبی نے میرے ذمہ پہرا لایا وے، میں تے دیندیا رہنا وے، میں اس پہرے تو باز نہیں آنا، میں تے پہرا دیندیا رہنا وے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے چوکیدار رسول اللہ دا دیندا پھردا ہوگا، بن جا تابعدار نبی دا اے اللہ دیا لوکا۔ جدو کافرانہ نے کافی ماریا، حتیٰ کہ لو لوہان کر دیتا۔ آج کل تو کسی نے کہ مینا لینا بھی نہیں نا مناسب، مینا بھی نہیں لینا چاہتا اپنے نبی دے نام دا، دین دے نام دا، نیکی دے معاملے وچ کوئی بندہ مینا بھی نہیں لینا چاہتا، تانا بھی نہیں لینا چاہتا۔ صدیق اکبر نے مارا کھادیاں نے، صدیق اکبر نے اپنے جسم نو لہو لوہان کرا لیا ہے، لیکن حضور علیہ الصلوۃ والسلام دا پہرا دیندے رہے نے۔ اللہ اکبر، بے ہوش ہو گئے،
مار کھا کھا کے بولو بولو بے ہوش ہو گئے. جدو ہوش آیا ماں نو پتہ لگا. ماواں پھر بھی ماما ہوندیاں نے. ماوا ہوندیاں نے. ماواں دے جڑے دل ہوندے نے نا دل, انہاں دلاں دی کیفیت اللہ رب العالمین دی ذات ہی جانتی. اور اس دل دے بارے کسے کہن والے نے بڑی سونی گل آکھی ہے. ماں دا دل کی کہندا ہے, ماں دے دل دی کی کیفیت ہوندی ہے. کہن والا کہندا ہے کہ ماواں دے دل نرم گلاب تے کد کرنے قبول جدائی تے پترا دے ہر ایب چھپاون تے کدے نہ سنن کر دے من قربان خدا نے تے کر لین قبول گدائی تے آزم او بچہ ظالم جنہیں ماں دی قدر نہ پائی. ماں نے پوچھا پتر کی حال ہے؟ زیادہ مارتے نہیں پئی اور زیادہ چوٹاں نہیں لگیاں, زیادہ سٹاں نہیں وجیاں, زیادہ تکلیف سے نہیں. تو جدو صدیق اکبر نو ہوش آیا نا, آپ نے یہ نہیں فرمایا ماں میرے بارے فکر نہ کر میں ٹھیک ہاں, نہیں. سب تو پہلے حضرت صدیق اکبر نے فرمایا ماں مینوں اے دس میرے آقا محمد مصطفیٰ دا کی حال ہے. میرے آقا دا کی حال ہے, میرے آقا جناب محمد رسول اللہ دا کی حال ہے. مینوں تے فکر پیا سی کہ مینوں کافراں نے ماریا ہے, شاید میرے مارن تو بعد میرے آقا نو بھی نہ کتنے ماریا ہوئے, میرے آقا تے بھی کتنے جبر و تشدد نہ کیتا ہوئے. کہ ماں نے آخیا کوئی ایسی گل نہیں, تیرا آقا محمد مصطفیٰ بالکل ٹھیک ٹھاک. آپ نے فرمایا کہ میرا آقا ٹھیک ہے تو پھر میں بھی ٹھیک ہوں, پھر میرے بارے کسی قسم کی ٹینشن نہ لو. سب تو پہلے خطیب, سب تو پہلے تبلیغ کرنے والے تے خطابت کرنے والے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. خطابت کرنا نیکی دا کام ہے, تبلیغ کرنا نیکی دا کام ہے, اللہ دے رسول دے نام دا ہوکا دینا نیکی دا کام ہے. لیکن سارے سب تو پہلے پہل کی حضرت سیدنا صدیق اکبر نے یہ پہ عمل کیتا فاستبقوا الخیرات, نیکیاں میں پہل کر جاؤ. اٹھا کے دیکھو تیسری یا چوتھی کنیاں حدیثاں بیان کیتیاں نے. اگے چلو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو حکم دیتا کہ فنڈ جمع کراؤ, سارے صحابہ کرام نے اپنے اپنی حیثیت کے مطابق فنڈ جمع کرایا. فنڈ جمع کرایا تو پھر دیکھا جناب عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر کا ادھا سامان حضور کی بارگاہ پیش کیتا تے ادھا سامان اپنی بیوی بچیاں دے واسطے رکھ آئے. مطلب یہ ہے کہ جی بھی چیز گھر موجود ہے وہ ادھی حضور کی بارگاہ پیش کی. جی آٹا گھر موجود ہے ادھا آٹا اپنے گھر ادھا آٹا حضور کے قدموں میں پیش کر دیتا. جی پانی گھر موجود ہے ادھا پانی گھر رکھا ادھا پانی حضور کی بارگاہ پیش کر چڑیا. جی 100 جو نے گھر کے اندر ادھے جو گھر رکھے ادھے جو حضور علیہ السلام کی بارگاہ کے اندر رکھے. جی گھر میں کھجوراں نے ادیاں کھجوراں بیوی بچیاں واسطے رکھیاں, ادیاں کھجوراں حضور کی بارگاہ پیش کر چڑیاں. جی کپڑے نے گھر میں ادھے کپڑے گھر میں رکھے ادھے کپڑے حضور کی بارگاہ گھر میں جنیاں نے چیزاں نے انہاں ساریا چیزاں ہر چیز کا حد کیتا, ہر چیز نو ہاتھ کر کے ہاتھ گھر رکھی, ہر ہاتھ حضور علیہ السلام کی بارگاہ پیش کر چڑی. پھر مجھے راز آئے تھی اج میں جناب صدیق اکبر تو ود جاواں گا, اج میں نمبر لے جاواں گا. تھوڑی دیر گزری حضرت سیدنا صدیق اکبر نے اپنے گھر میں سوئی تک بھی نہیں چھڈی,
سوئی تک حضور کی بارگاہ جو سارا سامان گھر کا پیش کر چڑیا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے صدیق گھر میں کی چھڑ کے آئے ہو؟ اپنی بیوی دے واسطے، اپنے بچیاں دے واسطے، اپنی دھیاں دے واسطے، اپنے پتراں دے واسطے، اپنے آلے خانہ واسطے گھر کی چھڑ کے آئے ہو؟ عرض کیتی حضور میں گھر واسطے اللہ تے اللہ دا رسول چھڈ آیا ہاں. اے وی نیکیاں وچ پہل کیتی تے سارے صحابہ نے نیکی سی کیتی تے عمر فاروق اعظم نے بھی نیکی سی، لیکن جناب صدیق اکبر نے ایسی نیکی کیتی انہاں ساریاں نیکیاں تو ود کے نیکی کی. انہاں ساریاں نیکیاں تو ود کے نیکی کیتی. اٹھا کے دیکھو حدیث پاک حضرت صدیق اکبر کا دور خلافت، اور ایک مائی سی جناب صدیق اکبر دے دور وچ ایک بڈھی مائی اکھاں تو معذور ہاتھاں پیراں تو معذور، اور کوئی وہ خدمت کرنے والا نہیں، کوئی وہ دھی نہیں، کوئی وہ پتر نہیں، کوئی وہ بھن بھرا نہیں جڑا وہ دیکھ بھال کرے وہ خبر گیری کرے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نوں پتہ چلیا آپ نے اس مائی دی خدمت کرن دا ذمہ لے لیا کہ میں تیری خدمت کراں گا، میں تیری پرورش کراں گا. یہ گل حضرت فاروق اعظم تک پہنچی. حضرت فاروق اعظم نے کہا میں بھی کوشش کراں گا کہ میں اس مائی دی دیکھ بھال کراں. جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ گھر وچ گئے، اس گھر وچ گئے سورج طلوع ہون تو بعد، سورج طلوع ہون تو بعد گئے صبح صبح اپنے والوں جلدی جلدی گئے، ہجے کوئی بھی نہیں آیا ہونا. اے زمانے سن وہ جذبے سن جدوں لوکاں دے دلاں وچ اے شوق ہوندا سی، ذوق ہوندا سی اے نیکی دا کم میں کرنا، اے نیکی دا کم میں کرنا، اے نیکی دا کم میں کرنا. فلانی تھان دے ہسپتال میں بنوانا، فلانی تھان دے ٹینکی میں لوانی، فلان تھان دے سکول میں بنوانا، مدرسہ میں بنوانا، مسجد میں بنوانی ہے، نلکا میں لوانا ہے. نیکیاں کرن دا بڑا ذوق و شوق ہوندا سی کہ کسے نے نیکی کرن تو پہلا میں نیکی کر لوں. فاروق اعظم نوں پتہ چلیا، آپ نے فرمایا کہ میں جاواں گا صبح. سورج طلوع ہوندیاں سارے آئے، آ کے ویکھیا گھر وچ جھاڑو پھریا ہویا، روٹی سامنے پئی ہوئی ہے. انہاں نوں کھایا جی بابا روٹی سامنے پئی ہوئی ہے، کپڑے دھوپے پے نے، اور